بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، ست سری اکال، آداب۔ دوستو، تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا بھرا نوید سحر تہاڈی خدمت چ اج اک نویں ویڈیو دے نال حاضر خدمت ہے۔ دوستو، اج دی ویڈیو دے وچ اسیں شوٹ کراں گے درمان مندر نوں اور تہانوں ویو دکھاواں گے، درمان مندر دے سارے سین دکھاواں گے۔ ایہہ جیہڑا تسیں سکرین دے اتے اک پپل the درخت نظر آ رہیا تہانوں، ایہہ پنڈ دے درمان دے لہندے والی سائیڈ تے ایہہ درخت ہے تے اور بزرگ سانوں دس رہے نیں کہ ایہہ 100 سالہ پرانا درخت ہے۔ تے دوستو، ایہہ تسیں ملاحظہ فرماؤ، دوناں موبائل ٹاوراں دے درمیان دے وچ تسیں دیکھ سکدے ہو کہ مندر موجود ہے۔ دوستو، درمان سٹی اک بہت ہی خوبصورت لوکیشن تے واقع ہے اور جیہڑے آلے دوالے دے تقریباً 100 پنڈ نیں سرکل دے وچ، اوہ اپنی ضروریات زندگی دیاں جتنیاں وی چیزاں نیں، اوہ ساریاں ایسے درمان توں ہی حاصل کردے نیں۔ تے بہت ہی خوبصورت ویو لہندے والی سائیڈ توں درمان پنڈ دا، درمان ٹاؤن دا۔ ایہہ مونجی دی فصل ہے، ملاحظہ فرماؤ۔ تے آؤ دوستو، چلیے فیر ہن اسیں تہانوں مندر تے لے کے جاندے آں اور مندر دی تہانوں اسیں کراندے آں وزٹ۔ جی دوستو، مندر تے اسیں پہنچ چکے آں اور مندر دیاں جیہڑیاں بنیاداں نیں، اوہ تہانوں اپنی سکرین تے نظر آ رہیاں نیں۔ کچھ ایہہ درے بند کرن دی کوشش کیتی گئی ہے تاکہ ایہہ محفوظ رہ سکے۔ تے خوبصورت قسم دا اک ویو تہاڈی سکرین تے۔ آؤ اسیں ہن تہانوں نزدیک توں تھوڑا معائنہ کرانے آں۔ ایہہ دوستو، خوبصورت قسم دیاں اک بریک اٹاں، چھوٹیاں اٹاں جیہڑیاں نیں، ایہہ اوہدے نال ایہناں دی چنائی ہوئی دی ہے اور ایہناں دی بڑی ہی مہارت نال ایہہ بنایا گیا ہے۔ ایہہ کچھ بعد چ اٹاں وچ فل کیتیاں گئیاں نیں، دوسریاں اٹاں واضح طور تے نظر آ رہیاں نیں۔ ایہہ دو تن پودے اگے دے نیں کماد دے، شوگر کین۔ دوستو، کافی زیادہ اٹ ایتھے خرچ ہوئی ہوئی ہے جیہڑی کسے وقت وچ۔ ایہہ تسیں دیکھ سکدے ہو کہ تقریباً 3 فٹ دی چوڑائی ہے ایس دیوار دی، جیہڑی اٹ، چونا اور گارے دے نال مکس کر کے بنائی گئی ہے۔ وزٹ کرو ذرا، اسیں تہانوں اندر نوں وی تھوڑی جیہی وزٹ کرانے آں۔ دوستو، بزرگ سانوں دس رہے سن کہ 1971 دے وچ جیہڑی پاکستان انڈیا دی بمباری ہوئی سی، اوہدے نال ایتھے دو گولے وی آ کے لگے۔ ایہہ دوستو، تسیں ملاحظہ فرماؤ، اک نقش ہے، واضح طور تے ایہہ نقش جیہڑا ایہہ نظر آ رہیا ہے۔ تے دوستو، اوہ بزرگ دس رہے سن کہ دو گولے، اک ہائٹ تے لگا سی 1971 دے وچ اور اک دوسری منزل تے، اسیں تہانوں اوہ وی وزٹ کرانے آں۔ تے دو گولیاں نے، انڈین آرمی دے دو گولیاں نے ہٹ کیتا آ کے۔ ایہہ وی دیکھو تسیں اندر والی سائیڈ، اجے تک پینٹنگ تہانوں نظر آئے گی۔ تسیں دیکھ سکدے ہو کہ کسے کاریگر نے کیا خوب کاریگری کیتی دی ہے۔ وقت گزرن دے نال نال دوستو، جدوں کسے چیز the care نہ کیتی جائے تے اوہ ایہی منظر پیش کردی ہے، جیہڑا کہ ایس وقت تہاڈی سکرین تے نظر آ رہیا ہے۔ اپنے وقت دا اک خوبصورت شاہکار۔ ایہہ دوستو، اسیں دوسری منزل تے پہنچ چکے آں تے ایہہ تہانوں اسیں کچھ چیزاں وزٹ کرانے آں۔ ایہہ ذرا دیکھو، دوسری سینٹر دے وچ جا کے مندر دے اک نقش بنیا ہے، اسیں زوم کر کے تہانوں دکھانے آں۔ ایہہ نقش دیکھ کے تسیں پہچان سکدے ہو کہ ایہہ کس چیز دا نقش ہے۔ تے دوستو، اسیں کوشش کر رہے آں کہ تہانوں بریکی نال ہر چیز دکھان دی اسیں کوشش کریے۔ اک دفعہ فیر دیکھو۔ تے آؤ چلنے آں فیر ہن مندر دے، ایہہ اوہ جگہ جے دوستو جیہڑی انڈین آرمی دا جتھے گولا لگا سی تے ایہہ ڈیمیج ہوئی دی ہے، واضح طور تے نظر آ سکدی ہے۔ اچھا، آؤ چلیے ہن دکھن والی سائیڈ تے تہانوں اسیں وزٹ کرانے آں۔ ایہہ دوستو، اک چھتری دے تھلے دو مورتیاں دی تصویر اے، تہانوں نظر آئے گی اگر غور نال تسیں دیکھدے او تے۔ ایہہ دیکھو، دو مورتیاں نیں، اوہناں دے اُپر چھتری اے، عکس نظر آ رہیا اے تصویر دا۔ بہت ہی خوبصورت پینٹنگ، جیہڑی کہ وقت گزرن دے نال نال کتنیاں بارشاں ہوئیاں، کتنے طوفان آئے، لیکن اینی دھپ دے وچ، اینی ٹھنڈ دے وچ وی اجے تک ایہہ پینٹنگ موجود اے۔ ایہہ دوستو، تہاڈے سامنے سکرین تے دو بارادریاں نیں چھوٹی چھوٹیاں، اوہناں دے وچ اک مورتی دا تہانوں نشان نظر آ رہیا اے۔ تے آؤ فیر چلنے آں ہن مندر دے لہندے آلی سائیڈ تے، تہانوں اودھروں ویو دکھانے آں۔ ایہہ دوستو، میں ذکر کر رہیا ساں، دو چھوٹیاں الماریاں ٹائپ بنی دیاں نیں، اوہناں دے وچ تسیں غور نال دیکھو تے دو نقش نیں نظر آ رہے نیں۔ ایہہ وی تسیں پہچان سکدے او کہ ایہہ کس چیز دے نقش نیں۔ ایہہ جیہڑا دوستو نیچے توں تہانوں واضح طور تے اسیں دکھایا سی، ایہہ اُپر نقشہ، اسیں کوشش کرنے آں کہ ایتھوں وی زوم کر کے دکھائیے جی۔ ایہہ وی اک نقش جے، ایہہ وی ملاحظہ فرماؤ۔ تے دوستو، ایہدے نال ہی اسیں اپنے دوستاں کولوں اجازت چاہواں گے، ایس دعا نال کہ تسیں جتھے رہوو خوش رہوو اور دوسریاں وچ خوشیاں ونڈدے رہوو۔ تے دوستو، تہاڈے جاندے جاندیاں تہاڈی خدمت چ اسیں اک عرض کرنے آں کہ اگر تسیں اجے تک ساڈا چینل سبسکرائب نہیں کیتا دا تے پلیز ساڈے چینل نوں ضرور سبسکرائب کر دیو، لائک کرو تے دوستاں نال شیئر کرو۔ تے اگر تسیں پہلے توں ساڈے سبسکرائبر او تے اسیں دل توں تہاڈے شکر گزار آں۔ تے ایہدے نال ہی تہاڈے کول اجازت چاہواں گے۔ اللہ حافظ۔